دیگار محمد احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفیہ دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی درد و عالم کے مارے ہوئے کیا دیتے ہیں درد و عالم کے مارے ہوئے کیا دیتے ہیں ہم تو بس کی نگاہوں عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت دعائے اللہ کریم اج دی اجتماع جمعۃ المبارک دے اندر میری اور آپ احباب دی حاضری نو اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے اللہ کریم احکر نو حق سے جل کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے سانو سارے میں استعمال قبل دی توفیق عطا فرمائے اللہ کریم نے ارشاد فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ کہ بے شک صفا اور مروہ اس صفا تے مروہ دو پہاڑیاں ہیں جو پہاڑیاں نے جنہ تے اللہ دی ولیہ سیدہ حاجرہ دے قدم لگے توجہ دے نال گل نوں سننے اللہ دی ولیہ دے قدم لگے پہاڑ دے اوتے قرآن فرماندا ہے من شعائر اللہ یہ اللہ دی نشانیاں ہیں ولیہ دے قدم لگ جان پہاڑاں دے اوتے تے رب فرماندا ہے اے اللہ دی نشانی تے جس بندے دے ہاتھ ولی دے ہتھاں دے وچ چلے جاون او اللہ نوں اندر محبوب ہوئے قرآن پاک دی آیت مبارکہ دے تحت میں ذرا حدیث پاک بخاری شریف تو سناندا جاواں
بنی اسرائیل کے اندر میرے نبی نے فرمایا ایک بندہ سی جی نے 99 بندیاں کو قتل کیا، 99 بندے انہیں قتل کر لے تو قرآن فرماتا ہے فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا، اگر کسی نے ایک جان بوجھ کے بغیر کسی وجہ تو قتل کیتا، انہیں ایک جان کو نہیں ماریا بلکہ سارے جہان کو قتل کر دیتا۔ انہیں 99 قتل کیتے سن، دل وچ خیال آیا یار میں مرنا تے ہے، کیوں نہ ہمیں مرن تو پہلے توبہ کر لو، توبہ کا خیال دل وچ آیا۔ ایک پادری دے کول گیا، جا کے کہندے یار میں 99 بندیاں نو قتل کیتے تے میں توبہ کرنا چاہتا، انہیں کہا تیری معافی نہیں ہو سکتی، تو 99 بندیاں کا قاتل ہے، اتنا بڑا تو قاتل، تیری کیویں معافی ہو سکتی؟ لا یائس الانسان، جب انسان مایوس ہو جائے نا وہ دی زبان لمبی ہو جاتی ہے، وہ یا پھر زبان دا وار کرتا ہے یا ہاتھ دا وار کرتا ہے۔ انہیں ہاتھ دا وار کیتا تے اس پادری نو قتل کیتا تے 100 دا حصہ پورا کر دیا، 100 بندے انہیں قتل کر دیتے۔ پھر دل وچ خیال آیا نہیں یار مینوں توبہ کرنی چاہیے، یہ تو پھر خیال آیا ایک علم والے دے کول گیا، جا کے کہندا یار میں 100 بندیاں دا قاتل ہاں، دل وچ خیال آیا کہ میں توبہ کر لواں، کیا میں اس رب کو معافی منگا مینوں معافی مل سکتی ہے؟ فرمایا ہاں، او مالک دے ماں تو 70 گنا زیادہ بندے نال پیار کردا ہے، تو معافی منگ کے ویکھ تے صحیح۔ جب ایک گل کیتی نہ تیرے کہندے یار کہیں معافی منگا، نے آخیا معافی تے مل سکتی ہے پر او دے پیاریاں دے کول چلا جا، نال ایتھے کو بستی ہے بیت المقدس، اوتھے چلا جا، اوتھے ولیاں دی جماعت رہندی، جدوں اوتھے جائے گا تے ولیاں دے صدقے جلدی معافی مل جائے گی۔ جدوں گھروں ٹریا نا تھوڑا جا سفر کیتا، اجے رستے دے اندر سی موت آ گئی، موت کا کوئی وقت نہیں، لا یستغفرون ساعۃ ولا یستقدمون، کوئی پتہ نہیں موت کا۔ قرآن فرماتا ہے جب موت کا وقت آ گیا نہ ایک لمحہ آگے ہو سکتا ہے نہ پیچھے ہو سکتا ہے، اس واسطے انسان کو ہر وقت آخرت کی تیاری کرنی چاہیے۔ محبت نہ ہو سبحان اللہ۔ میرے سرکار مدینہ دے غلاموں، اس لیے تے بزرگاں نے درویشاں نے اپنے لفظاں میں سمجھایا سی، آپ فرماندے نے چنگے عمل کمال بندے تے کر کچھ یاد الہی، خبر نہیں کس ویلے تھا کہ تو ہو جانا راہی، کوئی پتہ نہیں۔ اس واسطے ہر وقت انسان کو توبہ استغفار کرنی چاہیے۔ حضور نے فرمایا جڑا رب کو گناہ کر کے توبہ کر لیندا ہے وہ انج سمجھے جے میں نے گناہ کیتا ہی نہ ہو۔ توبہ میں رب کو بڑا پسند ہے، بڑا محبوب ہے۔ تھوڑے جا چلیا تے موت آ گئی، جہنم والے فرشتے بھی آ کے تے جنت والے بھی آ گئے۔ جنت والے آکھیا اسی لے کے جانا ہے کیونکہ ولیاں دی طرف جا رہا سی، جہنم والے آکھیا نہیں 100 بندیاں دا قاتل سی اسی لے کے جانا ہے، جہنم دا حقدار ہے۔ جدوں جنت تے جہنم والے فرشتیاں نے آپس جھگڑا شروع کیتا، رب نے فرمایا فرشتوں جھگڑو نہ، مولا کی کریے؟ فرمایا تسی زمین دی فرمائش کر لو۔ اچھا بھی سانو تے ضرورت پیندی ہے زمین دی فرمائش کرن دی، رب نو کیڑی ضرورت پے گئی سی؟ اس مالک نو کی ضرورت سی زمین دی فرمائش کروان دی؟ میرے دوست فرمایا زمین دی فرمائش کرو۔ فرشتیاں نے جدوں زمین دی فرمائش کیتی نا، پہلے اتھوں کیتی جتھوں ٹریا سی، اتھوں لگ کے جتھے او فوت ہویا اتھوں تک زمین دی فرمائش ہوئی، پھر اس اگے ہوئی۔
تے رب نے فرمایا سی جے گھر دے قریب ہے تے جہنم والے لے جان، اگر ولیاں دے قریب ہے تے پھر جنت والے لے جان۔ جدوں زمین دی پیمائش فرشتیاں نے کیتی نا تے جتھے فوت ہویا جدوں اس تو اگے پیمائش شروع کیتی تے زمین دا حصہ زیادہ بننا شروع ہو گیا تے بخاری دے لفظ نے اس حکم دے مطابق وہ جہنم دا حقدار بن چکیا سی، لیکن رب دی رحمت اور گوارا نہیں سی۔ اللہ کریم نے فرمایا جی ولیاں دی بستی سے انہوں حکم فرمایا کہ تو ذرا میرے اس گناہگار دے قریب ہو جا، اس واسطے جب تو قریب ہو جائے گی انہوں جنت والے فرشتے لے جائیں گے۔ میری رحمت ہوئے گوارا نہیں کہ بندہ ٹرے میرے ولیاں دی طرف سے پھر جہنم دے چلا جائے۔ دوست میں تھے اے عرض کرنا چاہنا اجے او پہنچیا نہیں ولیاں کو جا کے مرید نہیں بنیا، انہیں جا کے زیارت نہیں کی، جا کے وظیفہ نہیں لیا، اجے تے صرف ٹریا سی تے رستے چ موت آ گئی۔ رب نے انہوں جنت دے چھڈی تے جن نے ولی دے ہتھاں چ ہاتھ دتے ہون رب انہوں کتنا مقام عطا فرمائے، رب انہوں کتنا مقام عطا۔ اس واسطے اللہ دے ولیاں نال پیار کرنا چاہیے، انہاں دا پیار دل وچ ہونا چاہیے، بغض و عناد نہیں ہونا چاہیے۔ یہ اللہ دے اور لجپال نے حضرت بابا فرید الدین مسعود گنج شکر اللہ رحمہ فرماندے، آپ فرماندے میں 1400 ولیاں دی زیارت کیتی، 1400 اللہ دے ولیاں دی زیارت تے جنہاں دی زیارت واسطے بھی میں گیا نا کوئی مینوں رکوع چ نظر آیا، کوئی سجدے وچ نظر آیا، کوئی اتحیات وچ نظر آیا تے کوئی نماز دا سلام پھیردیا نظر آیا۔ فرماندے جدے کولوں بھی گیا او مینوں نماز دی حالت وچ نظر آیا۔ یہ ساڈے بزرگ نے نماز دا پڑھن والے جنہاں دا نماز نال تعلق نہیں، او ساڈے کی لگدے کچھ نہیں لگدے۔ میرے دوست اساں انہاں نوں منن والے ہاں کہ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر اللہ رحمہ شیخ المسلمین آپ ایسی شانہ دے مالک نے، آپ کے مرید نے حضرت خواجہ نظام الدین اولیاء علیہ رحمہ، آپ نے نا فرمایا صبح دے وقت اپنے مرید نو کہ بیلیا آج اسی چلے جانا، جا کے آپ کو سبحان اللہ آج اسی چلے جانا۔ صبح دے وقت فرمایا عشاء دی نماز تو بعد آپ کا وصال ہویا سی باب فرید جب ایک گل کی نا فرمایا آج اسی چلے جانا ہے، اس وقت فرمایا انج کریم جیب دے وچوں بادام تے شکر کٹ کے دتی، فرمایا جدوں میرا خاتمہ ایمان تے ہو جائے نا تے میرے جنازے دے نال نال جڑے لوگ جاون گے انہاں وچ شکر تے بادام تقسیم کر دیں، شکر تے بادام تقسیم کر دیں۔ کیوں؟ اگر تینوں پوچھے لوگ آخر کیوں تقسیم کیتا جا رہا ہے، ولی تے ہو چکے تو انہوں نے کہہ دیں میرے مرشد دا خاتمہ ایمان تے ہو گئے، میرے مرشد دا خاتمہ ایمان تے ہوئے۔ یہ تو ایک گل کی نا اس وقت فرمایا ٹھیک ہے حضور، لیکن مرید نے عرض کیتا، مرید نے کنے عرض کیتا، وہ تو کنے عرض کیتا، مرید نے لفظ مرید آکھیا کرو، میم دے اوتے پیش نال مرید، مرید مرید نہیں کہنا چاہیے کہ اسی مرید ہو گئے ہیں، مرید دا معنی مردود ہے، مردود۔ قرآن فرماتا ہے شیطان مریدہ، مردود شیطان، لہذا مرید پڑھو گے تے معنی بڑھے گا مردود، تے جدو مرید پڑھو گے ادو لفظ صحیح استعمال ہوئے گا، اچھی آواز باب افعال نال تعلق دا اس میں فاعل سی گئے، واحد مذکر اس میں فاعل کا سی گئے، ارادہ یرید ارادتا فہوا مریدن، فہوا مریدن، یہ چیز ہم یاد کرنی چاہیے۔ ارادہ یرید ارادتا فہوا مریدن، وارید یراد ارادتا فذاک مراد، لم یرید لم یراد لا یرید لا یرید لا یراد لن یرید لن یراد،
الامر من اريد لترد ليريد والنهي عن لا تريد لا ترد لا يريد لا يرد الصرف من مراد مرادان مرادات باب افعال نہ تعلق ہے مین تے پیش پڑھیا جائے گا اگر زبر پڑھو گے تو معنی مربوط بن جائے گا میرے دوست نے باب افعال کی پوری گردان پڑھ کے سنائیے اج جڑے مرید دی رٹ لاندے کہ فلاں دے مرید ہو گئے انہاں نوں تے سیغے دا بھی پتہ نہیں کہ مرید سیغہ کیڑا ہے تے پھر ولیاں دے بارے چ نہ سیغہ کلمے بول جاندے میں دسنا چاہنا کبھی اللہ دے ولیاں دے بارے چ زبان نہ کھولیا کرے بلکہ اللہ دے ولیاں دا دل جان تو ادب و احترام کریا کرے آپ دے مرید نے عرض کیتا کنے عرض کیتا بولو بولو مرید نے عرض کیتا سونیا سانو یقین ہے کہ تہاڈا خاتمہ ایمان تے ہوئے گا لیکن سانو کیویں پتہ چلے گا کہ تہاڈا خاتمہ ایمان تے ہوئے بولو تے صحیح سانو کیویں پتہ چلے گا فرمایا اچھا انج کری جدوں میری روح پرواز ہو جائے نا غسل دے کے کفن دیتا جائے جدوں جنازے واسطے چار پائی نو اٹھان اس کو 2 لمحے پہلے آمین آ کے اپنا سجا ہاتھ میرے کفن دے وچ میرے ہاتھ دے وچ رکھ دینا اگر میرا ہاتھ تیرے ہاتھ نو پکڑ کے گھٹ دے نا تے پھر سمجھی خاتمہ ایمان تے ہو گئے اگر حرکت نہ کرے تے پھر سمجھی معاملہ الٹ ہو گئی پھر سمجھی معاملہ الٹ ہو گئی مثال ہو گیا خواجہ نظام الدین اولیاء ہے آ کے مرشد دے ہتھاں وچ سجا ہاتھ رکھیا کفن دے وچ ہاتھ رکھیا کسے نوں نہیں پتہ پردے دے اندر ہاتھ رکھیا تے اس ویلے بابے فرید نے اس طرح گھٹ کے دبایا کہ خواجہ نظام الدین اولیاء دی چیخ نکل گئی خواجہ نظام الدین اولیاء دی چیخ نکل گئی فرمایا مرشد کریم چھوڑ دے او مینوں تے پہلے یقین سی میرے مرشد دا خاتمہ ایمان تے ہوئے اسی انہاں نوں مننا اسی انہاں دے غلام اس لئی کسی کہتے ہیں میرے پاک پتنے دے بابا نو ہرے دور سلام کردائے اتھے خسر مزام جیا مرشد بنے نوکر پانی بھردائے میرے پاک پتنے دے بابا نو ہرے دور میرے دوست اسی انہاں نوں منن والے ہیں اگر کوئی یہ آکھے کہ مزاراں تے جائیدے ولیاں دے مزاراں تے شریعت دے خلاف کم ہوندے او دے چ ولی دا کی قصور اگر کوئی غلط کام کرتا ہے تو انہوں روکنا چاہیے اللہ دے ولی دے بارے تے زبان نہیں کھولنی چاہیے اللہ کریم دے مجذوب بزرگ گزرے پیر سید میر علی شاہ سرکار نے محفل منیر وچ لکھے آپ فرماندے ایک مجذوب سی تے شاہ عبدالعزیز انہاں دے مدرسے دے اندر ایک طالب علم پڑھدا سی دلی دے اندر اس مجذوب دا عرس آ گیا میلہ آ گیا ویسے عرس کہنا چاہیے بزرگاں دے میلے نہیں ہوندے عرس ہوندے اعراض ہوندے میلہ آیا نا تو شگرد آیا استاد جی میں چھٹی دیو ساڈے علاقے فلاں مجذوب دا میلہ ہے تے میں ویکھن جانا استاد نے آکھا پتر میلے نہیں ویکھی دے میلے نہیں ویکھی دے کیونکہ اوتھے شریعت دے خلاف کام ہوندا ہے تے لہذا تو نہ جا اگوں شاگرد بھی بڑے استاد ہوندے ہیں انہیں آکھیا چلو استاد جی اوتھے نہیں جاندا گھر چلے جانا چھٹی پہ دے دیو چھٹی تے دے دیو نہیں جاندا اوتھے جدوں چھٹی لے کے گیا نا جان لگا تے استاد نے کہا پتر ادھر آ ایک کاغذ قلم لیا تے کاغذ تے نہ کوئی چیز لکھی فرمایا انج کر اینو جیب وچ پا لے تے جدوں جاویں نا تے مزار دے اوپر رکھ دے فرمایا جی ٹھیک
کر گیا وہ کاغذ منہ پکڑیا تے جا رہا رستے دے اندر مزار تو پہلے ایک بابا درخت دے تھلے بیٹھا سی فرمایا کاکیا ادھر آ جا قریب ہے فرمایا جڑا رکا لے گیا رکا اورے دے اجے بھی سوچ کے سبحان اللہ رکا اورے پکڑا لوگ پوچھتے کہ حضور نو غیب دا علم ہے سی کہ نہیں یہ حضور دے غلاماں دی شان ہے اوریا جدوں آیا نا رکا دیکھیا دیکھ کے پڑھ کے نا مسکرا پے دوسری سائیڈ تے کچھ لکیراں ماریاں فرمایا انج کر جیب وچ پا لے جدوں واپس جاویں تو استاد نو دے دینی انہیں وہ میلہ ویکھیا ویکھ ہو کے جدوں واپس گیا نا تے جا کے فرمایا ہاں بھی تینوں رکا دیتا سی فرمایا جی فرمایا اونے واپس کر جدوں دیتا نا تے دیکھ کے پڑھ کے مسکرا پے طالب علم بڑا سیاح جی کہندا جی مینوں سمجھ نہیں آئی تسی لکھ کے دیتا اونا پڑھیا او مسکرا پے اونا لکھ کے دیتا تسی دیکھیا تسی مسکرا پے وجہ کی فرمایا وجہ یہ ہے کہ جدوں تینوں میں دیتا سی نا تے میں لکھیا سی کہ تو کیسا پیر ہے کہ تیرے مزار تے شریعت کے خلاف کم ہوندے نے تو روک نہیں سکدا تو کیسا اللہ دا ولی کیسا مجذوب ہے کہ تو روک ہی نہیں سکدا میں تے اے لکھ کے بھیجیا سی تے اگوں انہاں پڑھ کے واپس لکھ کے بھیجیا مولوی صاحب تیرے کولوں اپنا شاگرد تے رکیا نہیں تیرے کولوں اپنا شاگرد تے رکیا نہیں تے میں انہاں نوں کیویں روکاں میں انہاں نوں کی کراں اسی تے مزار تو باہر نکل کے رہ گئے جن نے آنا اپنی نیت دے نال فیض لے کے واپس چلیا جانا اس واسطے میرے دوست ایہو جے کم دیکھ کے ولیاں دے بارے وچ نزیبا کلمے نہ بول انہاں دی شان دا انکار نہ کر ایسی شاناں والے نے مزاراں وچ جا کے بھی غلاماں دی خبر رکھدے نے حضرت بابا فضل کلیامی رحمت اللہ تعالی علیہ آپ تے جدوں دنیا کے اندر جدوں رہندے کچھ ایسے کام ہوئے نا کہ علماء نے آکھیا جی اسی تہاڈا جنازہ نہیں پڑھانا اسی تہاڈا جنازہ نہیں پڑھانا فرمایا اچھا جے کوئی ایسا بندہ کامل آ کے میرا جنازہ پڑھائے تے پھر فرمایا دیکھاں گے کیڑا آ کے تہاڈا جنازہ پڑھانا ہے وقت گزرتا ہے جب آخری وقت آیا نا تہجد دا ویلا سی تے پیر میر علی شاہ سرکار گولڑا شریف دے اندر آرام فرما رہے سن خواب وچ فرمایا شاہ جی اسی فوت ہون لگے ساڈا جنازہ پڑھا دیو تانوں سمجھ کوئی نہیں میرے خیال بندہ فوت ہو جائے تے دوسرے بندے جا کے جنازے دا کہندے فرمایا اسی فوت ہون لگے ساڈا جنازہ پڑھاؤ جے ایک گل کیتی نا اس ویلے گھوڑے سن گھوڑے تے سوار ہوئے چل پے جدوں آئے نا تے اگے بابا فضل کلیامی عوام شہر وچ آپ استقبال واسطے اگے آ کے کھڑے ہوئے پیر میر علی شاہ سرکار نے فرمایا بزرگوں مینوں تے فرمایا سی کہ فوت ہو گئے آ کے جنازہ پڑھا دیو تے تسی سامنے آ کے کھڑے ہو گئے فرمایا اس واسطے کھڑا ہویا کہ میرے نبی دی آل دا پھل ایک سید زادہ ساڈے پنڈ آوے فضل کلیامی چار پائی تے ستا رہے اے تے ساڈی محبت نوں گوارا ہی نہیں سی میں تے سونیا تہاڈے استقبال واسطے آ گیا میں تہاڈے استقبال واسطے آ گیا اے او نے اللہ دے ولی انہاں دے منہ چوں جڑی گل نکل جائے نا او اللہ کریم پوری فرما دے حضرت پیران پیر سیدنا شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ جے نام دی ہر مہینے 11ویں پکاونے انہاں دی شان سی اور اج دا بخش میں نازنی شروع تو چلیا آ رہا ہے کچھ بندیاں نو اپنا کچھ دشمنی سی حسد سی حسد اس وقت انہوں نے ایک پروگرام بنایا ایک بابے دا ایک نوجوان پتر سی انہیں آکھیا بیٹا تو انج کر کوئی چار پائی تے لیٹ جا اسی تینوں لے کے جاواں گے سیدنا شیخ عبد القادر جیلانی دی بارگاہ اسی آکھاں گے ساڈا بچہ بہت ہو گیا تے جنازہ پڑھاؤ تے جدوں وہ جنازہ پڑھانا اللہ اکبر آکھن تے تو اٹھ کے نس جائی اسی تالیاں بجاواں گے ویکھو جی اونج کہندا میں ولیاں دا سردار ہاں تے اینوں یہ پتہ ہی نہیں کہ میں جنازہ زندے دا پڑھایا کہ مردے دا پڑھایا میت تیار کر کے لے آندی نوجوان بچے نو چار پائی تے لٹایا
پیران نے پیر کے سامنے فرمایا جی جنازہ پڑھا دے. فرمایا صفا سیدھیاں کرو, صفا سیدھیاں کرو. صفا سیدھیاں ہو گیا. فرمایا تیرا ولی وارث کیڑا ہے؟ ایک بابا کہتا جی میرا بیٹا ہے. فرمایا جنازہ پڑھا دیاں, جنازہ پڑھا دیاں. فرمایا جی پڑھا دیو. فرمایا پھر سوچ لے جنازہ پڑھا دیاں. فرمایا جی پڑھا دیو. میں آخری باری پوچھ رہا جنازہ پڑھا دیاں. کہندا جی 3 دفعہ تے کہہ دیتا پڑھا دیو. فرمایا چلو پھر ہن صفا سیدھیاں کر لو. اللہ اکبر کہہ دی. دوسری تکبیر, تیسری تکبیر, سلام پھیر دیتا. یہ تو اللہ اکبر کہہ کے پہلی ثنا پڑھی نا, بابا ایڈی چپ چپ کے دیکھتا پتر اٹھیا نہیں. اسی تے کہہ دو سبحان اللہ. وہ تے ٹر گیا سی. فرمایا پتر اٹھیا نہیں. دوسری تکبیر درود شریف شروع ہو گیا, پتر نہیں اٹھیا. تیسری تکبیر دعا ہو گئی. سلام پھیر کے جلدی نال پتر دی چار بھائی تے بول لا کے کہندا اسی تینوں آکھیا سی اٹھ جائیں, تو اٹھیا کیوں نہیں؟ اٹھن جو کر رہا ہوندا تے اٹھدا. وہ سے باغ نے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا بابا یہ نہیں اٹھ سکدا. فرمایا جدو تینوں میں پہلی دفعہ کیا سی نا جنازہ پڑھا دیا تے اسرائیل تے سرانے کھڑا سی. وہ میری اکھ دے اشارے دا انتظار کر رہا سی تے تو آکھیا پڑھا دے. دوبارہ پوچھیا انہیں پھر انتظار کیتا. جدو تو تیسری دفعہ کہیا نا پڑھا دے, میں اشارہ کیتا روح کڈ لے. روح کڈ لئی. ہونے بیلی نہیں اٹھ سکدا. میں دسنا چاہنا ولی دے منہ چوں جڑی گل نکل جائے رب پوری فرماوے. اس لئی دے کہنے ہیں ولی اللہ دے نگاہ کر کے تقدیر بدل دے. ولی اللہ دے نگاہ کر کے تقدیر بدل دے. لکھی لوح قلم پیار نہیں کرتے. انہوں نے دنیا نو ترک کیتا, دنیا نو چھوڑیا, اللہ رسول نو منایا. سید آدم شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ انڈیا کے اندر کجواڑا شریف علاقہ اتھوں دے بزرگ گزرے. آپ جنگل وچ ڈیرا لائے چھوٹی جی کلی پائی سی, یار نو منا رہے سن. ایک دن نا ہندو آیا اپنی جڑی بوٹیاں دیکھن واسطے دوائی تیار کرنی سی. رات ہو گئی, آیا کہندا سوچدا چلو اج درویش کولوں زندگی گزار. رات ایتھے درویش کولوں گزار کے پھر جاواں. جدوں آیا نا عرض کردا بابا جی اج رات ایتھے گزار دی. فرمایا گزار. بابا جی نے جو دال ساگ بڑھیا سی روٹی انہوں پیش کیتی. ہندو کھا کے کہندا یار بابے دے اخلاق تے بڑے پر لگدا ہے بابا ہے غریب, بابے دے حالات ماڑے, ایسے کوئی نہیں. چلو کچھ کرتے ہیں. صبح جدو ناشتہ کر کے جان لگانا تے عرض کرتا ہے حضور میں نالے سلام کرنا واسطے آیا تے نالے میرے کو دوائی اینو تسی لے لو, جیڑی لوہے والی چیز نو اینو لاؤ گے نا سونا بن جائے گی. فرمایا جی کا مجھے رکھ دے. رکھ کے چلا گیا. سال بعد پھر آیا. وہ اپنی بوٹیاں اٹھان واسطے دیکھیا تے سوچیا کیوں نہ ہوئے پچھلے سال باپے نو دوائی دیتی سی, ہن تے بابا مالا مال ہو گیا ہوئے, ہن تے دولت آ گئی ہوئی. اج رات پھر ایتھے گزارتا. جدوں آیا دیکھیا تے وہی کلی, وہی دال, وہی روٹی. انہیں سوچا لگتا ہے بابا پیسے جوڑدا پیا. بولو تے صحیح, بابا پیسے جوڑ رہے. تے ایک گل کیتی نہ تے اس وقت دل وچ خیال آیا. صبح جدو ناشتہ کر کے جان لگانا تے باقیوں نے اجازت منگی. آپ نے فرمایا اجازت ہے. جدو ہندو نے منگی فرمایا تو ٹھہر جا, تو ٹھہر جا. سائیں فرماندے
عالم دی بارگاہ چ بیٹھو، عالم دین دی بارگاہ تے زبان نو سنبھالو، ولی اللہ دی بارگاہ چ بیٹھو تے پھر دلاں نو بھی سنبھال کے رکھو۔ اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ، کیونکہ جدو اللہ دا ولی ویکھدا ہے اللہ دے نور نال ویکھدا ہے۔ ایسی فراست کو سانو ڈرنا چاہیے۔ فرمایا تو بیٹھ۔ اس ویلے جدو سارے چلے گئے نا، ہاتھ پکڑیا، فرمایا آ جا، جنت کی طرف چلے گئے، رفع حاجت کی تھی، بول و براز کیتا، پیشاب مبارک فرمایا، جس ڈھیلے تے نال استنجا کیتا نا انہوں ہاتھ چ پکڑ کے فرمایا بیلیا ترا ادھر ویکھی۔ ہندو نے ویکھیا، آپ نے سٹیا، جتھے ڈگیا نا ساری زمین ہی سونا بن گئی، ساری زمین سونا بن گئی۔ فرمایا کملیا تو کی سمجھدا تھی سانو سونے دی ضرورت ہے؟ اسی جنگل چ ڈیرا دولت واسطے لایا ہے؟ دولت واسطے نہیں، اسی تے یار منان واسطے بیٹھے ہوئے ہیں، اسی تے اپنا محبوب منان واسطے بیٹھے ہوئے ہیں، سانو دولت دی ضرورت نہیں۔ وہ جڑی پوری دتی سی لے جا کسے ہور نو دے دے، کسے دی ضرورت پوری ہو جائے گی۔ اے او اللہ دے ولی نے جنہاں نے دولت دی فکر نہیں کیتی، جنہاں نے اپنا ماہی منایا۔ بولو تے صحیح، دنیا نال یاری نہیں لائی۔ دنیا دی یاری کیسی ہے؟ تو خود چھڑ دیں گے، ایسا ہے تے تیرے یار نے جدو ختم تے ختم۔ میاں صاحب عربِ بڑی فرماتے نے اے دنیا کی یاری میں جنہیں بازاری مخانے اتے کھنڈی چڑھائی سلطان نے بھی ترجمہ کیتا، آپ فرماتے نے باج فقیراں کسے نہیں ماریا تے ظالم چور اندر داہو۔ میرے دوست، اس واسطے اللہ دے ولیاں نال پیار کر۔ قرآن فرماتا ہے تینوں سارے چھڑ جان گے، سارے چھڑ جان گے، لیکن میرے ولیاں دی یاری اتھے بھی کام نہیں، میرے ولی دے نہیں چھڑن گے۔ میاں صاحب فرماتے نے عملہ والے لنگ لنگ جان دے تے غافل ہوتے پان دے، قبل نہ دینے محمد بادشاہ کامل پیر جنا دے۔ اس واسطے حضور دے ولیاں نال پیار کر، حضور دی آل نال، اصحاب نال، جس چیز دی نسبت میرے محبوب دے نال ہو گئی ہے، حضور دی ہر نسبت دا حیا کر، حضور دی ہر نسبت دا وفا کر، انہاں دے نال انہاں دا پیار دینے تے وصال ہے، پھر تیری دنیا بھی آباد ہو جائے گی، پھر آخرت بھی آباد ہو جائے گی۔ اللہ کریم دی پاک بارگاہ چ دعائے مالک میری بڑی حاضری قبول فرمائے، آمین۔ وما علینا الا البلاغ۔